جدر بلندیاں وَإِلَّا تَصْرِفْنِي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ اور اگر نہ دفع کرے تو مجھتی اینا کے فریموں مائل ہو جاواں گا میں طرف ندی وَاكُن مِّنَ الْجَاهِلِينَ اور ہو جاواں گا میں جاہلوں کی حضرات محترم، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم و علیم دا ترجمہ میں اس وقت خدا دا زبان دنان پیش خدمت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام اللہ مالک الانعام ذوالجلال والاکرام دیکھ رحمت کتاب دا 12واں سپارہ، سپارے دا رکوع 14واں، سورت دا نام سورہ یوسف، سورت دا رکوع 4۔ اللہ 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 والو افضل تو لگ کے آج دے دم تک آپس دے اندر دو قوتاں اور طاقتاں برسر پیکار ایک طاقت حق دیے اور دوسری قوت باطل دیے۔ ایک طاقت سچ دیے دوسری جھوٹ دیے۔ ایک قوت اسلام دیے، دوسری
طاقت کفر دیے، ایک طاقت توحید دیے، ایک طاقت شرک دیے، ایک طاقت اچھائی دیے اور دوسری طاقت برائی دیے۔ یہ دونوں طاقت شروع تو لگے اج دے دن تک آپس میں ٹکراندیاں آئیاں نے، اج ٹکرا رہی نے اور آئندہ آپس میں ٹکراندیاں رہن گیاں۔ وقتی طور پہ اگر باطل نے اپنی جارحیت نہ حق نو دبان دی کوشش کیتی ہے، لیکن کتاب و سنت اور تاریخ عالم اس بات دی شاہد تے گواہ کہ حقیقی کامیابی اور صحیح کامرانی اور سچا غلبہ اگر نصیب ہویا تو وہ حق نو نصیب ہویا۔ ہمیشہ حق نو فوز و فلاح اور فتح و کامرانی دا حصہ وافر ملے ہے۔ اور پھر اس میدان دے اندر حق والیاں نے مصائب و نوائب آلام و محن دکھاں تے درداں نو خندہ پیشانی لا برداشت کیتا ہے۔ ہر چیز نو اہل حق نے گوارا کیتا ہے، لیکن حق دا دامن چھڑنا گوارا نہیں کیتا۔ میرے سامنے آج اتنے واقعات بکھرے پے نے
اور میری نظر قرآن، حدیث، سیرت اور تاریخ دے کتب دے صفحات تے اس طرح دیکھ رہی ہے، ہر طرف اور ہر سمت منو اصحاب حق، اہل حق اور اسلام دے جان فروشاں تے جان سپاراں دے واقعات اینی تعداد وچ نظر آ رہے ہیں کہ دن مک جاندے نے، راتاں پی جاندیاں نے، راتاں دی تاریکی ختم ہو جاندی ہے، صبح دا سپیدا طلوع ہو جاتا ہے، ماہ و سال مک جاندے نے، زندگیاں اور حیاتیاں لمبیاں لمبیاں ختم ہو جاندیاں نے، لیکن اہل حق نے جو قربانیاں اور جو مصیبتاں حق دی علم برداری واسطے اٹھائیاں نے، وہ واقعات تے داستاناں نہ ختم ہون والی۔ میرے بھائیوں اور میرے بزرگوں، اے دیکھو نا، اج قرآن نو محبت پیار نہ سننا اور قرآن دے نور نہ اپنے دل دے ظلمت قدیاں نو منور کر کے چلے جانا۔ آمنہ دے لال پیگر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت حق دی علم برداری فرماندے نے تے باطل سامنے آ جاندا ہے، بظاہر بڑی شان و شوکت نہ ہوندا، بڑی قوت تے طاقت نہ ہوندا، اور باطل اپنے تمام قسم دے آلات نو، تمام قسم دے ہتھیاراں نو لے کے آندا، ہر قسم دے سامان حرب نہ لیس ہو کے آندا، اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تن تنہا، کوئی ساز و سامان نہیں اور کوئی بڑی جمعیت نال نہیں، صرف یہ کہ جیڑا کلمہ زبان تے وے اور کلمہ حق دا، جیڑی صدا زبان تے وے وہ حق دی ترجمانی کر رہی ہے، جیڑا قدم اٹھ رہا ہے وہ حق دی طرف پیش قدمی کر رہا ہے۔ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کہتے گل چ کپڑا پا کے پھا دین دی کوشش کی جا رہی ہے،
کہتے میرے پیر و مرشد علیہ السلام نو جناب پتھر مارے جا رہے ہیں، کہتے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم شیب ابی طالب دے اندر 2.5 سال واسطے قید کر دیتا جاندہ۔ جرم کی ہے اے محمد، گاج واج کے کہو صلی اللہ علیہ وسلم، اے جیڑی تردید کرنا نا شرک دی تے کفر دی، اے دے تو باز آ جا، نہیں تے جیل جان واسطے تیار ہو جائے۔ اور تو مکے وچ باقاعدہ ساڈے والیاں جیلاں نہیں سن، ایک گھاٹی سی جنہوں شیب ابی طالب کہا جاندہ سی۔ اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں تے تیریاں مصلحتاں تو قربان جاواں، اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تو جیل پجوا رہے ہیں کہ تو اللہ حی القیوم تے جبارو کہا۔ فرمایا یزدانی میں چاہواں ایک پلک دے اشارے نہ سارے مکے والیاں نیست و نابود کر دیواں، لیکن میں دسنا ہے کہ حق والیاں دکھ آتے نے، اے نبی دے دین دے پاسبان اور پیغمبر دی سنت حدیث دے علم بردار اینا قیامت تک واسطے آؤندیاں رہنا، اینا نو بھی یہ صعوبتاں تے مصیبتاں تو دوچار ہونا پینا، تے جدو اینا صعوبتاں مصیبتاں تو دوچار ہونگے تے طبیعت تے ملال، طبیعت تے بوجھ جس وقت آن لگے گا تے وہ اپنے سامنے آمنہ دے لال دا اسوہ حسنہ رکھ لے، ساری طبیعت دا تقدر دور ہو جائے گا۔ ایس کتاب دے اتارن والے دی قسم ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیوی اپنے بچیاں سمیت اپنیاں بچیاں سمیت 2.5-3 سال واسطے مکے والیاں نے ایک جیل وچ بند کر دیتا، تے میرے آقا علیہ السلام فرماندے نے اس شیب ابی طالب دے اندر میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کیتا۔ کچھ ساتھی نال نے اور فرماندے نے کہ درختاں دے پتے کھا کھا کے سانو پخانا بھی انج ہوندا سی جویں بکریاں مینگنا کر دی۔ اے رسم اج دی نوی نہیں، آ تینوں ذرا پیچھا لے جاواں۔ اللہ اللہ، اے قرآن دا مقام سن لے تے اج کسے نتیجے تے پہنچ کے چلا جا۔
عزیز مصر دی گھر دی سیدنا جناب یوسف علیہ السلام نو پال دیے. یوسف علیہ السلام نو گھر وچ رکھ دیے تے جناب یوسف علیہ السلام دیاں خاطراں تے تواضع کر دیے. دن تو دن پروان چڑھتے جا رہے ہیں. جدوں جوانی تے شباب پورے جوبن تے آیا تے رب دا سچا نبی ہے تے رب دا ہر سچا نبی صورت دا بھی سونا ہوندا تے بولو سیرت دا بھی سونا ہوندا. اے خوبصورتی تے حسن و جمال دل وچ اتردا جا رہا ہے, کھبدا جا رہا ہے. ایک دن یوسف علیہ السلام نو کہندی ہے اے یوسف اب میری گل سنے نا, آ ذرا اندر ایک پروگرام بنانا ہے, مشورہ کرنا. شاہ جی تمہیں ہفتہ پہلو میں کیا سی دنیا دے اتنے بھی اتنا گھٹیا ترین انتظام میں کتے نہیں دیکھنا. آج تو 15 دن پہلے میں یہ آگاہ کیتا سی کہ اب سپیکر کو ٹھیک کرانا. جدو کوئی ایسا پروگرام ہوتا ہے میری کوئی طبیعت اپنی ایسی ہے کہ میرے سب کچھ آیا گیا بھول جاتا. آیوس میری گل سن, اے 7ویں کوٹھی چ لے جاندی ہے. ہائے ہائے جدو لے جاندی ہے دروازے بند کر لیندی ہے. دروازے بند کر کے تے کہندی ہے آ یوسف برائی کر لیے. تے ہن ذرا قرآن محبت پیار نہ سن لو. اپنے بچیاں نو روشن کر لو. جناب یوسف علیہ السلام نو اندر لے جاندی ہے. بیٹھ جاؤ جی. آواز آتی ہے وراودتہ التی هو فی بیتها عن نفسه وغلقت الابواب وقالت ویت لک قال معاذ اللہ انه ربی احسن مثواي انه لا يفلح الظالمون. وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ. اے اللہ دا سچا نبی اور جن نے حق دا دامن ہاتھ وچوں نہیں چھڈیا, سچائی دے پلے نو اپنے ہاتھ وچوں نہیں جان دیتا. سارے روشن دان سارے روزن کھڑکیاں دروازے بند کر لیندی ہے.
تے بن کر کے کہندی ہے آئی اس برائی کر لئیے، آئی اس برائی کر لئیے، تے فرماندے کی نے؟ فرماندے میں نی تو سارے دروازے تے بند کر لینے، ساریاں کھڑکیاں تے بند کر لیاں نے، سارے جہان کولوں چھپ سکنی ہے پر آسمان والے کولوں تو چھپ سکتی نہیں۔ میرے بھائیو ہن اللہ دا نبی ہے تے اوتھوں ہن دوڑن دی کوشش کردا، گلاں تے کئی نے نا، ایک ایک مقام تے مسئلے کئی حل ہو رہے ہیں، اوتھوں دوڑن دی کوشش کردے نے تے اے جے قرآن ہن دھیان نال سن لو، جدوں دوڑ لگتے ہیں تے دوڑ کے پچھوں کپڑا پھڑ دیے، کمیز نو پھڑ دیے تے کمیز پھٹ جاندی ہے۔ اللہ اللہ اللہ، اے میں دوڑ لگا تے اے مینوں دوڑ نہیں دیندی، دروازے بند نے۔ فرمایا میرے یوسف تیرا کم دوڑنا تے میرا کم سارے دروازیاں نو توڑنا، تو دوڑ ہاں تے میں توڑاں گا۔ اے یوسف علیہ السلام دوڑ دینے تے باہر آندے نے، جس وقت باہر آندے نے تے اگے عزیز مصر کھلوتا ہے تے بی بیوی باہر آ جاندی ہے تے وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ قالت ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم۔ اے قرآن سن لو نا، آج قرآن دیاں چھلاں تے ٹھلاں بہ جان۔ اللہ اللہ قال راودتني عن نفسي وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين فلما رأى قميصه قد من دبر قال إنه من كيدكن إن كيدكن عظيم۔ دروازے تے آندے نے تے دروازے تے جناب عزیز مصر ملدا تے بی بی چلاک بھی بڑی ہے، اوے مشرک پیڑے بھی بڑے ہوندے نے تے چلاک بھی بڑے ہوندے نے۔ جھڑپٹ آندی ہے وے عزیز مصر اج تے مینوں یوسف لٹ لین لگا سی، اج تے میری عزت نو ہاتھ پان لگا سی، جے میں چلاکی نہ کردی تے یوسف کولوں باجی نہیں سو سکدی۔ اے گنگا الٹا بہ گئی ہے۔ وے عزیز مصر لے چلیا سی مینوں، اج میں بڑی کوشش نہ بڑی چلاکی دے نال بچ گئیاں۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ تے آواز آندی ہے قالت ما جزاء من اراد بأهلك سوءا الا ان يسجن او عذاب اليم۔ جے ویکھ لینا
اے ثابت ہو گیا یوسف اے کم کردا کراندا اے کوشش کردا جے ثابت ہو گیا تے ایدیاں دو ہی سزاواں نے الا ایس جنا یا تے قید خانے چ نو بھیج دتا جائے الا ایس جنا یا تے جیل وچ بھیج دتا جائے او عذاب علی یا انہوں دردناک عذاب کرنا ہے. اور جناب یوسف علیہ السلام پریشان نے اللہ یہ گل کی بن گئی ہے آپ مینو اندر لے گئی ہے اندر جا کے مینو برائی کی دعوت دے رہی ہے میں اللہ اتوں محنت کوشش کر کے دوڑ کے آیا اپنے میں دامن نو داغدار نہیں ہون دیتا حفاظتاں تو کیتیاں نے اللہ محفوظ تو رکھیا ہے محنت کوشش میں کیتی ہے ایتھے تے چکر ہی الٹ چل گیا فرمایا ہے میرے یوسف تو گھبرا نہ میں جو ہے وہاں میں سارے حربے ناکام کر دیواں گا جے میں ستنی کوٹھی وچوں تینوں محفوظ لے آندا ہے تیری میں جوانی دی سفید چادر تے داغ نہیں لگن دیتا اے میرے یوسف عدالت وچ بھی میں تینوں بری کر کے وکھاواں گا. ہاں جناب یوسف انجی کیتا ہی ایک چھوٹا جا بچہ ہے تے ہے بھی ایسے ہی خاندان دا تے آواز آندی ہے میں بچے نو قوت گویائی عطا کر دینا وا ایسا جدو کوئی مسئلہ پیش ہوتا رب انجی کرتا اپنی قدرت کے کرشمے وکھا دینا دیکھا جے ایتھے بھی ایک مسئلہ پیدا ہویا سپارا 16 نی مریم ایک ہی ہنیر مارے تیرا باغ بھی چنگا نی ہارون دیے پہنے تو تے چنگے کرانے دیے سارے نیک نے تیرا اگا پچھا بڑا چنگا ایک ہی کیتا ہی اب بچہ کتوں لے آئی ہے فرمایا اے میری مریم تو نہیں بولنا میں آپ ہی بلا لواں گا دیکھ لے اینو آندا نہیں رب اللہ کنو بلائے گا فرمایا اے بچہ جڑا تیری گود وچ دودھ پیندا پیا جے چند دن دا میں نوئی بلاواں گا آواز آتی ہے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. نکا جا بچہ دودھ پیندا پیا گلا کردا اے میری ماں بالکل پاک ہے اے میری ماں اینا بہتانا تو مبرہ ہے ایتھے بھی وشاہد شاہد من آلہا وشاہد شاہد من آلہا پھر کال قمیصہ قد من قبل ان کال قمیصہ قد من قبل ان کال قمیصہ قد من قبل فصدقت وهو من الكاذبین. چھوٹا جا بچہ آندا اوے عزیز مصر گل سن لے
جے تے کمید اگوں پھٹی ہے تیری بیوی دی تے یوسف مجرم بیوی تیری سچی ہے تے ان کال قمیصہ قد من دبر ان کال قمیصہ قد من دبر فکذبت وہو من الصادقین. جے کمید پچھوں پھٹی ہے اے جھوٹی ہے تے یوسف سچا. بولو یوسف سچا. اللہ ہن کی ہونا فرمایا قمیض ویکھ لو. فلما را قمیصہ قد من دبر قد من دبر قد من دبر قال انه من کیدکم ان کیدکم عظیم. ویکھیا کمید پچھوں پھٹی ہے تے عزیز مصر آپ ہی پکار اٹھدا آپ ہی کہندا انہو من کیدکم. نہیں یہ تہاڈا ہی مکر تے فریب سامنے آ گیا تے فرماندے کی نے یوسف عارض عن ھذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین. اے یوسف تو چھڑ دے گل ہی چھڑ دے مینوں پتہ لگ گیا تے واستغفری لذنبک میری گھر والی گناہگار تو گناہاں دی معافی منگ لے. دیکھیا رب انج مدد کردا لیکن اے بی بی اجے بات نہیں آندی ہن وکھریا کر کے آندی ہے وے یوسف میرا بھید تے سارا کھل گیا تے ساری گل ننگی ہو گئی ہے میں دنیا چ بدنام ہو گئی ہاں تے مینوں تو رسوا تے کروا ہی دتا. ہن سن لے جے تو میرے آکھے نہ لگیا تے میں وی تے عزیز مصر دی گھر دی نہیں جے تینوں جیلے نہ کلیا. اے کی آندے ہو جناب اے جو میں آنی ہاں من لے. آکھو معاذ اللہ. اے جو میں آنی ہاں آکھے لگ جا تے جے تو آکھے نہ لگیا تے آ جیل دے گیٹ کھلے نہیں اور نہ چکیاں چ بند کروا دیواں گی. اوتھے 4 دن دال پینی پئی گی تے پھر تیری اکھاں کھلن گیاں تے جے آکھے لگ جائے گا تخت نے محل نے خزانے نے پیسے نے عیش و آرام راحت سکون اگر آنکھیں لگ جائیں گا تے ایسا ہی ایسا میں تے جے آنکھیں نہ لگیں گا تے جیل ہی جیلہ میں. آندھی کی ہے برائی کر لے. کی آندھی ہے برائی جے برائی کر لویں گا تے پھر ایسا ہی ایسا گل الٹے نا. اج تواڈے جیل وچ کئی جاندے نے ڈاکے مار کے کوئی جیل وچ جا رہا چوری کر کے کوئی جا رہا بدکاری کر کے کوئی جا رہا رشوت لے کے کوئی جا رہا کسے دا چگا پن کے کوئی جا رہا اغوا کر کے کوئی جا رہا قتل کر کے. ایتھے گل الٹے اے تے برائی کر کے جیل جا رہے ہیں تے یوسف میرا نیکی کر کے جیل جا رہا. یوسف میرا نیکی کر کے پتہ ہے لگا کہ جیل جان والے سارے ایکو جے نہیں ہوندے اور کوئی برائی نال جیل جاندا کوئی نیکی نال جیل جاندا.
ہے کام نہیں ہو کرنا ہے نہیں کرنا تو پھر جیل جانا ہی. تو یوسف علیہ السلام اگوں جو جواب دے نے تے انج کا کے نا رب اگے چولی پھیلاندے نے. گل ہن سنن والی جے سنو گل. قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما أمره ليسجنن وليكون من الصاغرين. ترجمہ سن لو جے ترجمہ سن لو. اے یوسف فذلكن الذی لمتننی فیہ. اور بی بی آندی ہے قالت فذلكن الذی لمتننی فیہ. نہیں مینوں ملامت کرن والیو اے جے یوسف جنوں ویکھ کے تساں وی ہاتھ کٹ لینے تے میں دے تے کیوں فریفتہ نہ ہوا. وَلَقَدْ رَاوَدتُّهُ عَن نَّفْسِهِ فَاسْتَعْصَمَ. میں بھی تے فریفتہ ہو گئیاں تے اے بچ گیا ہے تے وَلَئِن لَّمْ يَفْعَلْ مَا يَأْمُرُهُ. جو میں انیاں جے آکھے نہ لگا لَيُسْجَنَنَّ أَوْ يَكُونَ مِنَ الصَّاغِرِينَ. پھر میں جیل بھیج دیواں گی تینوں بڑا ذلیل و رسوا کراں گی. تے یوسف علیہ السلام کی فرماتے ہیں ہن ذرا جواب سن لو. کہندے نے رب السجن کہو سبحان رب السجن احب الی مما یدعوننی الیہ. رب السجن احب الی مما یدعوننی الیہ وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُن مِّنَ الْجَاهِلِينَ. اے اللہ اے برائی وال بلاندی ہے تے میں اچھائی وال دوڑنا وا. اے اللہ اے آندی ہے جے تو میرے آنکھیں نہ لگا تے میں جیل بھیج دیواں گی. اے میرے ربا مینو جیل جانا تے پسند ہے پر اے تے آنکھیں لگنا برداشت اے تے آنکھیں لگنا وارا کھاندا. اے ڈی سی صاحب سانو بھی جیلے جانا پسند ہے لیکن شرک تے بدعت دی مذمت نو چھڈ دینا وارا نہیں کھاندا. کتاب و سنت دی اور قرآن تے حدیث دی آواز نو دبانا دیڑا اے یزدانی نو وارا نہیں کھاندا. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا او جیل جیڑا جانا ہے اج تو نہیں اے تے میرے مصطفیٰ دی سنت ہے. سنت یوسفی ہے نبیاں دی سنت ہے. نیکی نو چھڈنا برداشت نہیں اور سنو جیل جانا پسند ہے. ساڈے تے وڈیاں نے جیل جا کے دس دتا کہ جیل دیاں سلاخاں اور جیل دیاں تنگو تاریخ کوٹھڑیاں توحید دی شمع نو بجھا نہیں سکتی. اسی تے جیلاں نو سوریاں دا گھر سمجھنے. لے جا ساڈے ولولے ساڈے جذبات ساڈے حوصلے ساڈے آزار
اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا کہ ان حوصلیاں نو کوئی طاقت تے حربہ پست نہیں کر سکتا. تیرے تے پابندی ہے، تو تقریر نہیں کر سکتا. دسو ہو رہی ہے کہ نہیں؟ اور بولو فقیرانو کی ہے، ایک تھا نہیں تے دوسرا سے، ایک در بند 100 در کھلا. اللہ ذوالجلال دی قسم ہے، میں آج قرآن دا مقام پڑھ رہا سا تے نقشہ میرے سامنے آ. ایک کتاب و سنت دے آوازے نو، کتاب و سنت دی واز و تبلیغ نو بند کرنا، برائی دی دعوت دینا. اب بولو برائی دی. تو یوسف علیہ السلام فرماندے نے اللہ میں یہ آخے نہیں لگنا، مینو جیل جانا پسند، جیل جانا وارا کھانا، یہ آخے لگنا وارا کھانا. اسا کیا ڈی سی صاحب جیل جانا وارا کھانا، تیری پابندی وارا کھاندی. یہ تو اگے کی کر لے گا دسو جی؟ ہو 4 دن سانو ملنگا نو اندر رکھ کے یہ اگے تو کی کر لے گا دس؟ انہیں اپنا آخری کام کر کے وکھا دیتا تے ساڈا اجے شروع ہویا ہے. ساڈا اج تو شروع ہوا، اسی پہلی پوڑی تے اج قدم رکھے تے تو اپنا اخیر مکا بیٹھا. اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دے، اور آسان نہیں نام و نشان، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا. میرے بھائی انشاءاللہ الرحمن اگر تواڈے دوستاں دیاں دعاواں پیچھے ہون تے یزدانی کبھی بھی حق و صداقت دی آواز نو، حق و صداقت دے عالم نو، حق و صداقت دے جھنڈے نو سر لگو نہیں ہون دے. اس مسلک واسطے تواڈے سامنے نے ساریاں تکلیفاں اور پریشانیاں، ایک رہ گئی سی یہ بھی پوری ہو گئی. میرے رب نے آخیا ابھی اس کے امتحان اور بھی ہے، اجے رہندے نے کوئی امتحان تینوں مبتلا کرنا. میرا قصور صرف ہے کہ میں چاہنا اب تلک زندہ رہا اور سب کچھ برداشت ہے. کعبہ دے رب دی قسمیں خدا نہ شرک برداشت نہیں، اور مصطفیٰ دی سنت دے مقابلے تے بدعت برداشت نہیں. اور کائنات وچ رب دے کاغذاں وچ بھی اس تو وڈے گناہ کوئی ہو سکدے؟ چوری معاف ہو جائے گی، ڈاکہ معاف ہو سکتا ہے، بدکاری معاف ہو سکتی ہے میرے بھائی، ملاوٹ معاف ہو سکتی ہے، دغا دھوکھا معاف ہو سکتا ہے، لیکن شرک تے بدعت کائنات تے رب نے معاف کرنا. اور اس تو وڈا کائنات وچ کوئی بھی گناہ ہو سکتا، اس واسطے سانو برداشت. اندن رب السجن احب الی مما یدعوننی الیہ والا تصرف عنی کیدہن اصب الیہن واکن من الجاہلین.
اللہ مینو جیل جانا وارا کھاندا اے تے آنکھیں لگنا وارا کھاندا اے ہے اللہ دا قرآن آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے شیب ابی طالب دے اندر 2.5-3 سال گزارنے برداشت کر لے لیکن لقولوا لا الہ الا اللہ وان محمد رسول اللہ اے جڑا ڈنکا کھڑکایا جا رہا ہے دے وچ کوئی فرق نبی نے نہیں آن دیتا اور میرے اسلاف تے اکابر دی تاریخ پڑھی امام احمد بن حنبل کہو رحمت اللہ علیہ جیل چلے گئے میرے وال تک لو ذرا قصور کی ہے ہائے قصور ہے کہ وقت دا حکمران اے کہندا کہ آ جڑا قرآن ہے اے رب دا کلام نہیں پھر آکھو استغفر اللہ وقت دا حکمران کہہ رہا ہے اے رب دا قرآن او دا کلام نہیں مخلوق ہے کسے بندے نے ہی بنایا حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے ہے مرد خدا رحمت دی برخا نازل فرما جی اج تک ہوندا تے آندا جی چپ کرنا چاہیے سی وقت کڈنا چاہیے تے میرا امام باہر آ جاندا چوک ایک وچ کھڑے ہو کے تے فرماندے نے القرآن کلام اللہ غیر مخلوق و حادث اور دنیا دے لوگوں اے جڑا قرآن ہے اے تے اللہ دا کلام ہے اے تے اللہ دا اے مخلوق نہیں تے حادث نہیں بادشاہ نو پتہ لگا رپورٹراں دسیا انٹیلیجنس نے دسیا سی آئی ڈی نے دسیا اے جناب اے تے تواڈے خلاف پیا تقریر کردا بادشاہ نے آکھیا گرفتار کر لو جیل چ بھیج دیتا میرے امام نو جیل وچ دیکھنا کنا دے اسی فرزند میرے امام نو جیل وچ بھیجیا مقرر کیتے جلا اینو صبح شام کوڑے لگاؤ تے دے کولو کوڑے لگا کے تے پوچھو اور قرآن رب دا کلام ہے وے کہ نہیں کوڑے کھاندے جاندے نے تے آندے نے القرآن کلام اللہ حضرت امام صاحب فرماندے نے کوڑے کھا کھا کے تے میرے جسم دا چمڑا جڑا ادڑ جاندا تے جسم دے وچوں خون دے فوارے چلنے شروع ہو جاندے نے ایک ڈاکو سی جیل دے اندر او دے نال ملاقات ہو جاندی ہے او ڈاکو آندا ہے امام تسی وقت دے ہو میں تانوں جاننا وا تہاڈا نام سنیا ہویا ہے تسی میرے نال کتھے تسی بند ہو گئے ہو کیڑے جرم چاہے ہو تے امام صاحب فرماندے نے اے بادشاہ کہندا قرآن اللہ دا کلام نہیں تے میں کہنا اے اللہ دا کلام ہے تے اے میرا جرم ہے تے او جڑا ڈاکو ہے او آندا او امام احمد بن حنبل گل سن لے میں کئی سالاں تو ڈاکے مارنا وا لوکاں دیاں عزتاں لٹنا وا لوکاں دے چگے میں لٹنا وا تے ہر دفعہ جدو پھڑیا جانا وا مینوں کوڑے جلاد مار دینے تے میں جدو پھر جیل وچوں نکلنا وا جیل چوں نکل کے پھر جا کے ڈاکا مارنا وا پھر میں جیلے آ جانا وا پھر نکلنا وا تے ڈاکا مارنا وا پھر جیلے آ جانا وا پھر نکلنا تے ڈاکا مارنا وا اور میں ڈاکے مارنا وا جیلے آنا کوڑے کھانا تے باہر جا کے میں اپنے مشن نو نہیں چھڈدا اور امام گل سن لے میں تے باطل اتے ہاں تے مارا کھا کے میں باطل دا دامن نہیں چھڑدا اور تو تے حق اتے نے امام کتے کوڑے کھا کے حق نہ چھڑ دے
حضرت امام صاحب فرماتے ہیں کہ جیل وچ اینے جلاد کوڑے مار دینے، آخر میں انسان تھا نا، ایک دن بڑا گھبرا گیا، فرماندے نے کعبہ دے رب دی قسم جدوں ڈاکو نے مینوں اپنی گل سنائی تے میرا ایمان ہور تازہ ہو گیا۔ اے میرا ایمان، جیل چو نکلتا کئی سال بعد میرے وال تک لو پروانے ہو تے باہر نکلے تے موت آ گئی۔ میرا امام نو غسل دتا گیا، امام احمد بن حنبل نو کفن دتا گیا تے جنازہ اٹھیا، جنازہ اٹھیا، جاؤ بغداد دی سرزمین کو لو پوچھو، بغداد دی سرزمین تے دو امامہ دیاں قبراں نے، امام ابو حنیفہ تے امام احمد بن حنبل رحمت اللہ۔ تاریخ دیاں کتاباں دس رہی نے کہ جدن امام صاحب دا جنازہ اٹھیا، کوئی وائرلیس دا نظام نہیں، کوئی ٹیلی فون دا نظام نہیں، کوئی ریڈیو دا نظام نہیں، کوئی ٹی وی دا نظام نہیں، کوئی نوائے وقت نہیں چھپدا، کوئی جنگ اخبار نہیں چھپدا، یہ کوئی نظام نہیں کہ دوسرے شہر میں اطلاع ہو جائے، تیسرے شہر میں اطلاع ہو جائے۔ سیرت نگار لکھدا ہے آندا کہ جدو امام صاحب دا جنازہ اٹھیا، بغداد دے پورے شہر دیاں گلیاں وچ بھی پیر رکھن نوں جگہ نہیں، اور فرماندے نے کہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا جنازہ ویڑ کے 10,000 یہودی تے عیسائی مسلمان ہو گئے۔ اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دے گی۔ ساڈے وڈیاں دی تاریخ پڑھی ہے، ساڈیاں داستاناں نوں نہ چھیڑ، زندگیاں ساریاں جیلاں چ گزار دتیاں، ہائے، لیکن حق دی علم برداری تو بعد آئے، کتاب و سنت دا فریرا لہران تو رکے نہیں، قرآن تے حدیث دی صدا بلند کرن تو نہیں باز آئے، اور سنا اسا جنہ ماما دا دودھ پیتا ہے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنے ہیں، اور تے ماما بھی تختہ دار دے اتے پتر نو ٹنگیاں ویکھ کے روندیاں نہیں، بلکہ آندیاں نے پترا زندہ سے تے ممبر تے چڑھتا سے تے موت آئی ہے تے ممبر تے چڑھے۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی، پتہ جے پتر کدے میں؟ حضرت اسماء رضی اللہ تعالی، حضرت اسماء کون نے؟ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی بہن، صدیق اکبر دی بیٹی رضی اللہ تعالی۔ پتہ لگا بی بی اسماء حجاج نے تیرے بیٹے عبداللہ بن زبیر نو سولی تے ٹنگ دیتا، مکے دی سرزمین ہے تے جیڑا مکے دا باہر رونق چوک ہے او دے تے سولی گڈ کے تے سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نو سولی تے ٹنگیا۔ ایک دن، 2 دن، 4 دن لنگ گئے تے سولی تے لاشا ٹنگیا،
تے کوئی دسدا نی بی بی اسما تیرا پتر سولی تے ٹنگیا، اما جان تشریف لیاؤندیاں نے تے انج کر کے پتر نو سولی تے ٹنگیا ویندیاں نے تے ایک گل کہندیاں نے جن نے میرے سینے نو چیر کے رکھ دیتا، فرماندیاں نے ہو چکی دیر، ہو چکی دیر کہ منبر پہ کھڑا ہے یہ خطیب، ہاں ہو چکی دیر، پتر سولی تے ٹنگیا تے ماں کی آندی ہے ہو چکی دیر کہ منبر پہ کھڑا ہے یہ خطیب، اپنے مرکب سے اترتا نہیں ہے اب بھی یہ سوار، واہ پترا جنہ چر زندہ رہے اونا چر بھی لوکاں تو اچا ہی رہے تے جے اج موت آئی ہے تے اج بھی لوکاں تو اچا ہی، تختہ دار ہوئے یا جیل دا کر ہوئے اہل حق کو لو حق دا دامن نہیں چھڑا سکتا۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ گرفتار ہو گئے، کسی دی ٹگی وچھی نہیں سی کھولی، جیل چلے گئے، جرم کی ہے لا الہ، پڑھ لو ایتھے ڈی سی دا وضو ٹوٹ جاندہ سپیکر کی کرے، لا الہ محمد رسول اللہ، جیل چلے گئے، کچھ دن تے کچھ راتاں جیل وچ رہے، ایک دن ایسا آیا سلاح کرتے ہیں یہ روٹی نہ بند کر لئیے، چلو جی خبیب دی روٹی بند، ہائے دو چار دن گزرے، کہنے لگے ہوئے تو پانی بھی بند کرو، پانی بھی ملاقات بھی، عرشوں تو آواز آندی ہو میرے خبیب پانی بند، روٹی بند، ملاقات بند، اینا والو تے میرے والو ہر چیز کھلی، ایس کتاب دے اتار والے دی قسم، حارث کافر ہے جدے جیل وچ بند نے، او دی ایک دن بیٹی آندی ہے آپ قتل ہو گیا بدر دے میدان سے، او دی بیٹی آندی ہے اے کنے دن ہوئے نے خبیب دی روٹی پانی بند کیتا اج ویکھی ہے مریا کہ نہیں جیل وچ، تے جیل دے دروازے دے وچوں تھوڑا جا سوراخ ہے تے او دے سوراخ چوں ویندی ہے تے آندی ہے کعبہ دے خدا دی قسم میں جیل دے وچ بند کمرے وچ خبیب دے اگے او پھل تے میوے ویکھے جڑے مکے دے وچ لبدے ہی نہیں، کر لو بند، میرے بھائی بند کمرے وچ میرے بند کمرے وچ پھل بے موسمے بے رتے میرے، اے ولیات اے ولی دی کرامت، اور دیکھ لے ہاں
یہ جے ولیاں دی جتی دی خاک ساڈی اکھاں دا سو اہل حدیث یہ جے ولیاں نو مندے نہیں جڑے موتر چ لبڑے رہندے نے نا انہاں نو کیویں من لئی مر جاندے نے تے ہن ارک گلاب نہ قبراں پہ دھوندا جنہاں 10-10 سال کدی استنجا نہیں سی کیتا تے مینوں آندا ہے ولی نہیں مندا اور اجے لوگ جانوراں نو بھی کچھ سال 6 مہینے نوا لیندے نے تواڈے ولی تے 10-10 سال موتر چ لبڑے رہندے انہاں نو ولی مان لئیے تم مستانہ ہے پیران دا میں مستانہ محمد دا اور تو دیوانہ ہے پیران دا میں دیوانہ محمد دا تو دیوانہ ہے پیران دا میں دیوانہ محمد دا اور تو مستانہ فقیران دا میں مستانہ محمد دا مدینے تو میں صدقے جا مدینہ جان جند میری مدینے تو میں صدقے جا مدینہ جان جند میری او ہجرت گا محمد دی اور دفنانا محمد دا اور پھر دنیا دے درباراں تے پوندا ٹکرا کھاندا اور پھر دنیا دے درباراں تے پوندا ٹکرا کھاندا من کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا اور منو کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا اور تو دیوانہ ہے پیران دا میں دیوانہ محمد دا تو مستانہ فقیران دا میں مستانہ محمد دا اور میرے برادر کاموں کی والے ارد گرد تو ہون والے پروانے یزدانی ڈنکے دی چوٹ پھر کرے گا کہ 10 دفعہ اور 100 دفعہ گر جانا تے برداشت ہے لیکن قرآن حدیث دی آواز نو چھڈنا خاموش ہونا برداشت نہیں ہو سکتا جا کیس بنا لے مقدمے دائر کر لے مار سلا دیا دفعہ لگا لے کہہ دو بند وچ مینوں مبتلا کر لے تو کو سلاسل مینوں پھیلا لے لیکن میں اپنے اکابر دی روایات نو زندہ رکھاں گا کدی بھی انہاں تے گرد و غبار نہیں آن دیواں میں 15 سال ہوئے نے ایتھے خطیب بنیا 15 سال 3 ڈی سی تیرے نال چنگے ہنڈائے تو بڑی گل 1 مہینہ 2 مہینے 4 مہینے کٹ جائے گا پھر کوئی اور آ جائے گا اینا فقیرہ انجی رہنا اور اینا فقیرہ جا سی آئی ڈی والے لکھ لے یہ جے کئی ڈی سی آئے تے تر گئے یہ بھی 4 دینی ہے کو ہور آئے گا اور اینا کلندرہ نے تمالا پاندے ہی رہنا اصل تمالا تو اپنا زور وکھا سی اپنا زور وکھا تیرا زور مک گیا ساڈا شروع ہوا جمعہ بند کر دیو گجرا والے نہ پڑھائے جمعہ جو ہو رہا کہ نہیں انشاءاللہ اتھے بھی کتے ہوئے قال رب السجن احب الی مما يدعونني الیہ وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ
واگم من الجاہلی گل جڑی ہے نا اخیر تے نوٹ کرنے والی ہے قرآن دی. اے اللہ جے میں یہ دے آکھے لگ کے تے نیکی چھڈ دیواں برائی کر لواں نیکی چھڈ دیواں تے برائی کر لواں واگم من الجاہلی اللہ اے دے آکھے لگ کے جے میں نیکی چھڈ دیواں برائی کر لواں تے میں جاہل ہو جاواں گا. جہلاں دا کم ہے نا نیکیاں چھڑ دینیاں تے برائیاں کر لینیاں اے کم جہلاں دا. او بولو اے کم تے کروان والے بھی بولو کروان والے بھی تقریر نہ کری وی سی آر چلے تھیٹر چلنا سین میں ڈی سی دی ڈی سی گجراں والے دی اجازت نہ ہر قسم دا بدماشی دا اڈا چلے تو تقریر نہ کری. تھیٹر بند نہیں کروا سکیا وی سی آر دا طوفان ہے بند نہیں کروا سکیا ریکارڈنگ دن رات ہو رہی ہے بند نہیں کروا سکیا اے پنگڑے ناچ راگ سرود رقص ہو رہے ہیں ہوٹلوں میں بند نہیں کرو ڈی سی تو چرس بند نہیں بند کروا سکیا تو اپنے ضلع وچوں رشوت بند نہیں کروا سکیا چوری بند نہیں کروا سکیا ڈاکہ بند نہیں کروا سکیا قتل بند نہیں کروا سکیا قرآن سنانا بند کر دیو. آخو لعنت پھر آخو لعنت پھر آخو لعنت. کوئی برائی بند نہیں کروا سکیا تقریر بند کر دے. جا جا اگر تو اتنا نااہل ہے کہ تو برائیاں بند نہیں کروا سکیا اور تو نیکی بھی بند کروا سکتا نیکی کیویں بند کروا سکتا. جا سی آئی ڈی والے جا کے کہہ دیو اپنے وڈے قال رب السجن احب الي مما يدعونني اليه والا تصرف عني كيدهن اصب اليهن واكن من الجاهلين. پولیس والے ساڈے جیسے درویشاں نوں فڑن تے شیر ہوندے نے نوری کھچی وال منہ کرو والا پولیا پہلوانو اے مریا نو گولیاں مار کے انہوں نے پولیس مقابلہ ہو گیا زندے نو ماروا والا ہو پترو ہن ساڈے وال منہ کرنا بھی سوکھا نہیں ہوئے اساں بھی شرافت دے دن ہن تانوں کڈ کے وکھا لے نے ہن جڑا پولیس افسر میرے دروازے پہ آئے گا لوہے دا سر لے کے آئے تسی بھی جیل تک ہی انشاءاللہ جو تر جانے چپ کر رہے تھے سانوں کل کے آندے چلو اسے لائے کی سی. میرے بھائی اور جماعت زندہ رہندیاں نے جنہاں دے کارکن زندہ اللہ دے فضل و کرم نال کراچی تو لا کے پشاور دیاں دیواراں تک میری جمعیت دی میرے احباب دی
اور میرے مسلک دے افراد دی کوئی کمی نہیں ہویا اینے بندے چھت بازار گودامت اینا اجتماع ساڈے مخالف ایویں نہیں بخلا گئے تے گھبرا اینو اندر پھڑ کے دیو جے مولوی دی جمعرات سوکھی لنگ جائے تے پھر نہیں آنی والا بھائی حق و صداقت دی بات ہوندی رہے گی اور باطل دی تے برائی دی تاریکی انشاءاللہ دور ہوندی رہے گی تے ایک ویلا آئے گا کہ نام بلند ہوئے گا نام روشن ہوئے گا تے اہل حق دا ہوئے گا اہل صداقت دا ہوئے گا وقت بڑا ہو گیا ہے انشاءاللہ پھر سے میں ان الفاظ تے اکتفا کرنا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے